أنزل الفرقان والصلاة والسلام على سيد الإنس والجان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَقَدْ جِئْتُمُونَا فُرَادًا كَمَا خَلَقْنَاكُمْ أَوَّلَ مَرَّةٍ وَتَرَكْتُم مَّا خَوَّلْنَاكُمْ وَرَاءَ ظُهُورِكُمْ الآية. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. محترم بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، انسان دیاں ترے حالتاں بڑے توجہ نال سنن دے قابل ہیں. جڑے ویلے دنیا دا کوئی انسان معصوم بچہ ہون دی حالت وچ دنیا تے آ کے اکھ کھلیندا ہے تاں معصوم بچے تے بال دے ہاتھ خالی ہوندے نے. اپنی زندگی دنیا تے گزارن تو بعد جڑے ویلے وہ انسان دنیا تو ٹرن لگدا ہے تاں ٹردے ویلے بھی انسان دے ہاتھ خالی ہوندے نے. تے اسے انسان نے جڑے ویلے قیامت والی دہاڑ اللہ دے دربار وچ پیش تھیونا ہے تا انسان دے ہاتھ دنیا دے مال کولوں خالی ہونے. دنیا تے آیا ہے تاں وی ہاتھ خالی، دنیا تو ٹرن لگا ہے تاں وی ہاتھ خالی، تے اللہ دے دربار وچ قیامت والی دہاڑ پہنچا ہے تاں وی دنیا تے مال تے پیسے تے جائیداد کول انسان دے ہاتھ خالی. یہ جیاں مسئلہ ہے کہ جڑے مسئلے دا انکار کوئی بندہ نہیں کر سکتا. حقیقت ہے اے دو شیاں تا اکھیاں نال ڈٹھی بیٹھے ہیں بھئی بال آندا ہے تا ہاتھ خالی تے ٹردا دنیا تو ہاتھ خالی. قرآن پاک وچ اللہ کریم نے فرمایا ہے جڑے ویلے قیامت والی دہاڑ میں اللہ دا دربار لگا تا میں اللہ نے انساناں نو اعلان کر کے فرماونا ہے.
فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ جِئْتُمُونَا فُرَادًا كَمَا خَلَقْنَاكُمْ أَوَّلَ مَرَّةٍ وَتَرَكْتُمْ مَا خَوَّلْنَاكُمْ وَرَاءَ ظُهُورِكُمْ آیت نمبر 94 سورۃ الانعام 7واں پارہ۔ دنیا دے وچ اپنے آپ سجاون والے وڈے وڈے سردار، بڑے بڑے خان، بڑے بڑے چودھری، بڑے بڑے زمیندار، مال تے دولتاں نال کھیڈن والے مالک کائنات دے دربار پیش تھے کھلوتے قیامت دا میدان تے اللہ دی طرف آواز دی پئی لمن الملک اليوم۔ او دنیا دے سرداروں، او خانو چودھریو، ملکو جائیداداں والے ہو، دنیا تے تا وڈا فخر تے ناز تے آکڑ ہوندی تانوں، غریب بندے تے تہاڈی تک وی نہیں پوندی، مسکین بندے تے تہاڈی تک وی نہیں پوندی، دولتاں تے مال تے پیسے تے جائیداداں دے فخر کرن والے ہو، او لمن الملک اليوم۔ اج کہندی بادشاہی چلدی پئی ہے، اج کہندا سکہ چلدا پیا ہے، اج کہندی حکومت حکمرانی چلدی پئی ہے۔ رب العالمین نے فرمایا لا یتکلمون، دنیا دے چودھریاں نو، خاناں نو، سرداراں نو دہاڑے قیامت دے رب العالمین دے سامنے زبان ہلاون دی جرات ہی نہیں ہونی۔ کینچیار جنہ دیاں زباناں دنیا چل دیاں بڑے ترکھے تے تیز گلاں دے مار کے دے اندر جڑے دوجے نو بولانی نہیں دیندے، اللہ دی طرفوں ایک آواز آئی ہے اج قیدی بادشاہی سارے چپن تے اللہ دی طرفوں آپ اعلان تھیونے اج قیدی بادشاہی للہ للہ الواحد القہار۔ اج کلے زبردست مالک اللہ دی بادشاہی چلدی پئی ہے، اج کہندیاں سرداریاں نہیں چلنیاں، کہندیاں خانگیریاں نہیں چلنیاں، کہندیاں چودراٹاں نہیں چلنیاں، تے مالک کائنات فرماونے والا قد جئتمونا فرادا کما خلقناکم اول مرہ۔ مینو اللہ ہون دی قسم ایویں تساں میں اللہ دے سامنے آئے ہو جیویں میں اللہ پہلی دفعہ تانوں پیدا کیتا ہے، کما خلقناکم اول مرہ۔ دنیا تے بال جمدے نہ پیرے جتی ہے نہ سر تے کپڑا ہے، فرمایا خلقناکم اول مرہ۔ اج انہی آر میں اللہ دے سامنے آئے ہو، نہ سر تے پگڑی نہ پیرے جتی۔ اللہ اللہ۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمیندے تن دے اتے کپڑے بھی نہیں بندیاں دے جڑ ویلے قبراں چ اٹھن۔ بی بی عائشہ صدیقہ حیران تھی گئی، اللہ دے پیارے رسول تن دے اتے کپڑے نہیں، پیرے جتی نہیں، سر تے پگڑی نہیں، ایک دوجے نو بندے دیکھ سن نہیں،
رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمایا عائشہ وہ اتنی ہولناک نہار ہونی ہے کہ بندے نو دوجے نو دیکھن دا ہوش ہی نہیں ہونا. یا زبان تے لفظ نفسی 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 ہائے اج میری جان بچ ونجے میری جان اج چھٹ ونجے باقی جانے تے اللہ جانے. رب العالمین نے فرمایا قرآن پاک وچ یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ. رب العالمین دا قرآن قیامت دا میدان لگا ہوا ہے. بھرا نیڑے لگن لگن انسان بھراواں تو ملا ودے او بھرا جنہ دا ساتھ دے دا دنیا وچ سجا تے کھبا موڈھا بن کے راندا دنیا وچ بھرا نیڑے لگن لگن بندہ مل پیے. ابا نیڑے آون لگے آ میرا پتر اج کچھ میرے نال تعاون کریا. ابے نو ابا سڈن واسطے بھی تیار نہیں. اما نیڑے آئیے پتر پرے مل پیے. پتر نیڑے لگے ابا تے ماں پرے مل پین. وصاحبتہ وبنی گھر والی بیوی انسان نیڑے ہون لگے بیوی پرے مل گئی ہے. بیوی نیڑے آون لگی کچھ میری امداد کرے قیامت دا میدان جنا پرے مل پیا. اچھا ہوں اولاد واسطے سارا حرام حلال کٹھے ودے کرے نے اولاد میری سکھی رہ ونجے تے جڑے ویلے قیامت دا میدان ہونا اللہ فرمادا بنی پیو پترا تو ملا ودے تے پتر پیو تو ملے ودن. وَتَرَى النَّاسَ سُكَارَى وَمَا هُمْ بِسُكَارَى وَلَكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ. جیویں بندہ نشہ چا کرے ہوش نہیں رہدا ڈھاندا تے اٹھی دے ایویں بندے دہاڑے قیامت دے نظر آسن جیویں نشہ کیتی ودے ہوئن. اللہ فرمے دے نشہ انہاں نوں نہیں ہونا لیکن عذاب اللہ شدید. نشہ نہیں ہونا اللہ دا سخت عذاب انہاں تے آندا پیا سی. نہیں آیا کھلوتا ہے سوا نیزے دے اتے اتنا اتنا پنگھورے کمدے کھلوتے. اللہ اللہ رب العالمین دا دربار چھڑاون والا کوئی نظر بھی نہیں پیا آندا. اللہ اللہ تے جیویں کہیں بندے دے سامنے فلم آونیے ہر شے وچ نظر آندی پئی ہوندی ہے انسان دے سامنے زندگی دے عملاں دی فلم آون لگ ویسی اے کیتا وی اے کیتا وی اے کیتا وی. ہن بندہ نہ بھی نہیں کر سکدا. زمین بھی بندے دے خلاف گواہ بنی کھلوتی ہے. کتاب نامہ اعمال او بھی بندے دے خلاف گواہیاں دے دی پئی ہے. موڑھے والے فرشتے بھی بندے دے خلاف گواہیاں دے دے پین تے بندے دے اپنے ہاتھ تے پیر اے بھی بندے دے خلاف گواہ بنے کھلوتے. ساری زندگی دے اعمال بندے دے سامنے اگو آ گئے. اللہ فرماونے فَكَشَفْنَا عَنْكَ غِطَاءَكَ فَبَصَرُكَ الْيَوْمَ حَدِيدٌ. میں اللہ سارے پردے ہٹا چھوڑے نہیں اپنی 60 سال 70 سال دی زندگی دے عملاں نوں دیکھ کے کرے داری ہے بندہ سب کو مرن کا تو خیال ہی کو نہیں. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے یقول العبد مالی مالی. بندہ نو دیکھو لوگوں نو دیکھو مال مال ودے کریں چھوٹے تے بھاویں وڈا ہر بندہ ہی آگے میرا مال میرا مال میرا مال.
ہائے اے شے بھی کٹھی کر گھنا، اے مکان ہی میرا تھی ونجے، اے زمین بھی میری ہوئے، فلانی جھا تے قبضہ میرا تھی ونجے، مالی مالی بندہ مال مال ودا کریں دے، میرا مال میری جائیداد۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں وَإِنَّ مَالَهُ مِن مَالِهِ ثَلَاث، اصل بندے دے مال وچوں ترے مال بندے دے اپنے ہن، باقی سارا مال پرایا ہے۔ اللہ دے محبوب ترے مال کھجیا، ترے مال بندے دے اپنے، باقی مال سارا پرایا ہے۔ میں ہتھاں نال کٹھا کیتا اپنی میری محنت، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرماتے نہیں بندہ تیرا مال سارا اپنا نہیں بلکہ ترے مال تیرے اپنے۔ کیرے ترے مال؟ پہلا مال آپ نے بیان فرمایا ہے، قال النبی صلی اللہ علیہ وسلم ما اکل فافنا، او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، او مال بندے دا اپنے جیڑا بندہ کھا گیا تے فنا کر گیا، یہ اپنا سا۔ اگوں حلال کھا دس تے بھاویں حرام کھا دس، اے نکھیڑے تا کیا مدی دہار تھیونے، اندر گیا تے ہضم تھی گیا۔ نوالا ترنے دے ویلے سانو خیال ہی کدی نہیں آیا کہ جیڑا نوالا کھاون لگا حلال دا بھی ہے یا حلال دا نہیں۔ اللہ کریم نے قرآن پاک وچ فرمایا ہے، سورۃ دا نام سورۃ النساء، مالک کائنات دا قرآن، چوتھا سپارہ میرے سامنے، فرمایا ان الذین یأکلون اموال الیتامی ظلما انما یأکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا۔ آیت نمبر 10 سورۃ النساء چوتھا بارہ۔ او لوگ جڑے یتیماں دے مال کھانن ظلم نال زیادتی کر کے، او مال نہیں کھاندے پے، اپنے پیٹاں دے اندر جہنم دی بھا کھاندے پین۔ تساں سو مولوی صاحب ایک ہی مسئلہ ہے، کھاندا تا روٹی بیٹھے، کھاندا تا چاول پیے، کھاندا تا مال پیے، اے پیڑ دے اندر جہنم دی بھاگی میں کھاندا پیا ہے۔ وڈے شہراں پھر ٹر کے دیکھو، بند دا بند کمرے، بند دا بند کوٹھے، گیس وچ بھری کھلوتی ہیں، جے کر اون گیس نو تیلی بھال لا چھوڑو، سارے کمرے نو اگ لگ ونجنی ہے، سڑ ونجنا ہے، کباب کولے تھی ونجنا ہے، نام و نشان نہیں راونا سوا تھی ونجنا ہے۔ وہ نظر تاں دی پئی گیس ہے لیکن اصل دے اندر اگ تے بھائے۔ ایویں جڑا یتیم دا مال کھاندا پے، اے مال نہیں کھاندا پیا، اصل جہنم دی بھا دے انگارے کھاندا پیا۔ اساں سوچو ہی کدی نہیں، یتیم دی کئی شے ملے صحیح، ہڑپ چا کیتی، اگلے دے ٹھڈے سا نکل گئے، اللہ دا عرش ہل گیا۔ چھیکنا ٹائم دنیا ٹرن دا، بندہ فوت تھیون والا ہے۔ اللہ دا نیک ولی حضرت احمد رحمت اللہ علیہ نال بیٹھا ہوا ہے، بڑا بزرگ ہی، بڑا دیندار ہی، شنا فوت دا پیے، ساتھی فوت تھیندا پیے، زور زور دا کلمہ پڑھ دے پین، اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ،
شریعت دا بھی مسئلہ ہے جڑے ویلے بندہ فوت تھیون لگے زور زور دا کلمہ پڑھو تاکہ سن کے دے فوت ہون والا ہی کلمہ پڑھ گنے جڑے ویلے بندہ فوت تھی ہے روح نکل گئی ہے حضرت احمد رحمت اللہ علیہ فرماون لگے او نال باون والے ہو اے جڑا دیوا بلدا پی ہے دیوے نو مسما چھوڑو رات دا ٹائم جی فرماون لگے رات دا ٹائم دیوے نو بجھا چھوڑو دیوا بجھایا گیا ہے فرماون لگے ہور کوئی دیوا گھننا ہو اپنے پیسوں تے مال وچوں کہ جی گل سمجھ نہیں آئی فرماون لگے اے جڑا دیوا بلدا پی ہے جتنے تونی فوت تھیون والا جیندا ہے اے دیوا اون دے ملکی چاہی اس دا مال ہے ہن بندہ فوت تھی گیا ہے اے ہن یتیماں دا مال بن گیا ہے تے جتنے تونی وراثت تقسیم نہ تھی وے او تونی یتیماں دا دیوا بھی استعمال کرنا جائز نہیں اساں ہر شہڑا پکا ہی کو نہیں دیوا بلدا پیا دیوا آنے دا ہو سی ٹکے دا ہو سی وچ کے تیل بلنا آئی فرمایا نا ایک تیل دا قطرہ ہی ہن سارے واسطے حرام ہے یتیماں دا مال ہے ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا جڑے یتیماں دا مال کھاندے پین اپنے پیٹ دے اندر جہنم دی اگ دے انگارے کٹھے پہ کریں تے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے من اخذ شبرا من الارض ظلما فانه يطوقه يوم القیامت من 7 ارضین جڑا بندہ کہندی ہک گٹھ زمین تے قبضہ کرے سی دہاڑے قیامت دے اللہ کریم 7 زمیناں دا توک بنا کے بندے دے کاٹے دے اندر گھتے سی تے فرمے سی چاہ سگنا نہیں فرشتے مرے سن درے فرشتے مرے سن جہنم دی بھا دے چابک جہنم دی بھا دے کوڑے مرے سن چاہ 7 زمینہ دا بار چاہ نہیں سکدا ہن چیکدا تے باگدا فرشتے سر دے تے مسلط کھلوتے جہنم دی بھا دے چابک گھن کے او بندے واسطے جے ہک گٹھ زمین تے قبضہ کیتا ہے اتھاں تے لوگ بندنا دے بندڑے دوسرے دے تلے رتی بہن کیویں اللہ دیا برکتاں تے رحمتاں ہیں ایک بیماری مکتی نہیں تے دوسری بیماری گھری کھلی تھی گئی ہے تیسری تکلیف مکتی نہیں اور کوئی بندہ بیمار ہوا بھی ہے وجہ یہ ہے اللہ دا حق رلا پی ہے بندہ دا حق بھی رلا پی ہے اللہ اللہ رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمینے جیرا بندہ کہیں دوجے بندے دا مال گھنے مکروس بن ونجے تے قرضہ گھدے ہویا ای حالت جو فوت تھی گیا ہے میں آمنہ دے لالوں دا جنازہ ہی نہیں پڑھنا جیرے ویلے کوئی بندہ فوت تھی گیا نبی سونا پوچھ رہا ہوندا آئی این بندے کہندا قرضہ تا نہیں دیونا جیا قرضہ تا دیونا آپ فرمین میں دا جنازہ ہی نہ پڑھدا ہاں کوئی بندہ ذمہ واری وچ چاوے آچا میں ذمہ وار میں قرضہ ہی مرن والے دی طرفوں دے ساں تا نبی سونا جنازہ پڑھدا ہوندا آئی ورنہ آمنہ دے لال مکروز دا جنازہ ہی نہ پڑھ دے تے اساں تا اگلے کول گھندے ہی نیت نال ہے بولا دیونا ہی کونی ہڑپ کر گیا ہاں اللہ اپنی رحمتہ نال معاف کرن تے آیا اپنے حق تا معاف کرے سی پر جے تونی بندے معاف نہ کریں نہ اپنے حق اللہ ہی توبہ نال معاف نہیں کریں دا جے بندہ دا حق مارا ہویا ہے جتنے تونی بندہ آپ معاف نہ کرے لاکھ واری توبہ کرن والا توبہ کریں دا راوے اللہ ہی معاف نہیں کریں دا جتنے تونی جگہ حق مارے او بندہ آپ معاف نہ کرے اللہ اللہ ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما
یاکلون فی بطونہم نارا. تے جڑی جمعراتی ہونی اے یتیمہ دا مال نہیں. مار کھاؤں چپ کر دو، مسئلہ تھوڑا ٹھیک ہے. یہ یتیمہ دا مال نہیں. یہ جڑے کل انن چلیے انن یہ یتیمہ دا مال نہیں تا کہ دا مال ہے. اللہ تا فرمائے جہنم دے انگارے کھا دے پین. کوڑے مسئلے کروں تو بعد مسلمان ناراض تھی نہیں، بلکہ کروں شریعت دا جو مسئلہ کرنے دا پونے. بندہ فوت تھی گیا مکروز آپ صلی اللہ علیہ وسلم دا جنازہ ہی نہ پڑھ دے. یہ تو مسئلہ سچا ہے، لیکن جرا فوت تھی ہے اگلے بندے آ کے اچھاڑ پہ سٹے ایک نے بھی سٹ ہے، دوجے نے بھی سٹ ہے، تیجے نے بھی سٹ ہے، اچھاڑاں دے ڈھیر لگ گئے. یہ تو وارساں دے اتنے قرضہ چڑھا کھلوتا ہے. نیت یہ ہوتی ہے نا جی اصل اچھاڑ سڑے دے پے جی سادہ کوئی فوت تھی تو انہیں آ کے سڑنے نا. یہ تو اگلے تے چڑھ گیا قرضہ، اگلے دے اتنے چڑھ گیا قرضہ. تے جہندے تے قرضہ چار کے آئے اچھاڑ سٹ سٹ. اگلا جے کر وارثی فوت تھی گیا وہ تو قرضے دی حالت فوت تھی ہے، ان دی قیامت دی دیوار کی حالت بنسی. مارکا مسئلے کوڑے تھی گئے ہوں نہا کریں دے نہ کریں دے وہ یہ تو اگلے تے قرضہ چاڑ کے آ گئے ہو. تے مکروز بندہ فوت تھی گیا تو نبی سونا جنازہ ہی نہیں پڑھتا. یہ رسم تے رواج سارے اندر وڑ گئے، اصا ایک رسم نو دین سمجھی بیٹھے ہیں. ہائے ہائے ہائے. جیرے ویلے آپ صلی اللہ علیہ وسلم دا سنت طریقہ وچوں نکل ونجے انسان اے جیاں رسم چ پھس ویندا ہے، دنیا داری آویندی ہے، دین نال بھی غداری تے دنیا دا بھی نقصان. اللہ اللہ دہاڑے قیامت دے آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں حوض کوثر دے پیالے بھر بھر میں اپنی تسی امت نو پلیندا کھلوتا ہو ساں تے لوگ آ کے پیندے پین. جیرے بندے نے ایک پیالہ حوض کوثر دا میں آمنہ دلال دے ہاتھ وچوں پیتا 50,000 سال دی دیوار جنت دے ویندیاں توڑی اون بندے نو تسا نہیں لگنا. تے میں آمنہ دلال دیکھ ساں کہ کچھ بندے میری امت دے حوض کوثر دو آون دی کوشش کرے سن تے فرشتے انہاں نو دھکے دے دے کے پرے ہٹے سن. تے میں انہاں نو فرماونے او فرشتے او صحابی او صحابی اے تا میرے امتی معلوم تھی نن آون دو انہاں کو حوض کوثر دا پیالہ میں انہاں کو پلاواں. انہاں فرشتاں جواب دیونے اللہ دے حبیب کا کو کیرا پتہ انکا لا تدری ما احدثو بعدک انہاں تواڈے بعد دین وچ نویں نویں طریقے کڈے ہن. اچھا میں آمنہ دے لال دا کوئی یہ طریقہ نہیں، انہاں دین وچ نویں نویں طریقے کڈے نویں نویں کم کیتے. جیڑا دین دا طریقہ میں دس کے کوئی نہ مایا آپ فرمینن میں فرشتاں نو جواب دیونا ہے اے جیرے بندے حوضے کو سر دونا چاہن سوکن لمن غیر آبادی ہٹاؤ ہٹاؤ انہاں کو حوضے کو سر دے نیڑے نہ ونڈی دا. میں آمنہ دلال انہاں نو ہی پیالہ بھی نہ پلاونا چاہندا جنہ میرے بعد دین وچ نویں نویں طریقے کڈے ہن. تے فرشتے گھیل کے انہاں نو پرے ہٹا دے سن حوضے کو سر تو لب کے سٹو انہاں نو دوزخ دی بھاں وچ جنہ نبی سونے دے دین دے اندر نویں نویں کم کڈے ہن. آپ دا چاچا حضرت حمزہ شہید ہوئے، نبی علیہ السلام دا پتر ابراہیم فوت ہوئے، آپ دے صحابہ فوت ہوئے نا، لیکن نبی سونے نے کئی فوت ہون والے صحابی دی اتے میت دے انہیں اچھاڑ نہیں سٹوے. اساں رواجاں پھسے کھڑے ہیں. تے جے کر کوئی بندہ آکھے جب میں تے کم نہیں کرنا تو نواں آ گئی ہے یہ تو اگلے تے قرضہ چاڑ کے آندا بھی ہے. ہاں
نوے نوے دین دے اندر طریقے، نہ ساریاں خوشیاں نبی دی سنت والیاں تے نہ ساریاں غمیاں نبی دی سنت والیاں۔ بانسری دی آواز آئیے، کنا وچ انگلیاں چ دتیاں نے، نال والے بندے کول پوچھ دین آواز آندا تا نہیں پیا، کافی سارا اگوں تے نکل گئے، آندا پیا کہ اچھا واد ٹوٹا پرے نکل گئے، آواز آندا پیا کہ نہیں آندا پیا، تا نبی علیہ السلام نے انگلیاں اپنی کن وچوں کڈھیاں تاکہ بانسری آپ نے فرمایا میرے صحابہ قیامت دی نشانیاں وچوں ایک وڈی نشانی یہ بھی ہے، گھر گھر دے اندر گاونے بجاونے اسن اکھیاں نال دیکھدے پے ہیں، گناہگار کناں نال سن دے ودے دنیا دا حال۔ اگے بندہ گلیاں تے محلیاں وچوں گزردا ہے، قرآن دیا آوازاں آنیاں ہن روشن دان وچوں، فجر لے جو ابا اٹھیا اولاد نو اٹھاوے ہاں، سویرے دی نماز پڑھ کے قرآن پاک دی تلاوت کریا، روشن دان وچوں قرآن دیا آوازاں آنیاں ہن۔ تے اج جڑے ویلے والدین نو قرآن دی تلاوت دا شوق نہیں، اولاد نو تلاوت دا شوق کیویں لگ سی؟ جڑا والد مسجد وچ لت نہیں رکھیندا، اولاد کیویں مسجد جا کے نمازاں پڑھنیاں؟ اللہ اللہ، نہ خوشیاں ساریاں نبی دے طریقے والیاں، نہ غمیاں نبی دے طریقے والیاں، تا اللہ دی رحمتاں تے برکتاں تو محروم تھی دے پئے ہیں۔ اکھے اچھا یہ ڈھول نہ وجاں تے وقت کوئی مقام ہے؟ انداز والا شیطان کہ جی غلط پٹی پڑھائیے یہ گل کی کرو کہ لوگوں کو مقام تے بیٹھے ہیں بڑے آ گیا تو مولوی سے مسئلے کرنے والے۔ آپ نے فرمایا جڑے ویلے میری امت دے اندر گاونے عام تھی ویسن، باجے عام تھی ویسن، نویاں نویاں بیماریاں دی انتظار کرے، ہاں دیکھ دے پے جی اکھیاں نال یہ جہاں بیماریاں، بزرگ بیٹھے تھوڑے وچ استاد صاحب والا بیٹھے باقی بزرگ، یہ ہوں نویاں جہاں جی استاد جی بیماریاں نکلیں اگے تو کہنا سنیا ہی کون بیماریاں، اج جڑی ہن بیماریاں کھلیاں تھی گئی، نبی سونا سچ فرما گئے جڑے امت دے اندر اے حالات شروع تھی گئے، اللہ اے جڑیاں نویاں نویاں بیماریاں پیدا کرنے سی جو لوگاں پچھلا سنیا ہی کوئی نہ ہو سن۔ آپ نے فرمایا سرخ اندھاریاں دا انتظار کرے، زلزلیاں دا انتظار کرے، سیلاباں دا انتظار کرے، زمین پھٹن دا انتظار کرے، پہاڑ ٹوٹن دا انتظار کرے، اللہ دی طرفوں عذاباں دا انتظار کرے، خون دی بارشاں دا انتظار کرے، حالات دیکھدے پے اکھیاں نال۔ اللہ اللہ، خوشیاں جو نبی دے طریقے والیاں نہیں، غمیاں بھی نبی دے طریقے والیاں نہیں، ڈھول تے تماشے شروع تھی گئے نا خوشی دے اندر، مقام تے بیٹھے ہیں، ہاں خوشی دے موقع تے نبی دی سنت دی بغاوت کرنے والا بندہ اے نہیں سوچیندا اگر اج میرے گھر دے اندر ڈھول تماشے تے نہ تھیندے پین، اسے گھر دے اندر اللہ کریم ماتم ہی کرا سکدا ہے، رواٹی کٹوا سکدا ہے۔ خوشی کے ساتھ دنیا میں ہزاروں غم بھی ہوتے ہیں، خوشی کے ساتھ دنیا میں ہزاروں غم بھی ہوتے ہیں، جہاں بجتی ہے شہنائی وہاں ماتم بھی ہوتے ہیں۔ کیڑا سنت طریقہ سوکھا آئی، نماز دا ٹائم نمازیاں سلام پھیرے، السلام علیکم ورحمت اللہ، السلام علیکم ورحمت اللہ، بندے اعلان کیتے مرکا نماز فارغ تھی کہ سارے بہاونے مسجد وچ اساں دو بھرا آپس دے اندر رشتہ پہ کرنے ہیں، میں رشتہ دیندا پیاں، اے رشتہ اپنے پتر واسطے گھندا پیا ہے، اتھائی بہ کے نکاح ہو گیا ہے، اتھائی بہ کے تے خوشی دا معاملہ طے تھی گیا ہے، چھوارے تے کھجور تقسیم کی گئی ہے، محلے داراں نوں ہی پتہ لگ گیا ہے کہ انہاں آپس دے اندر رشتہ گڑ چھوڑے ہے، دین دے اندر بچت ہے، دنیا دی بھی بچت ہے، مال دی بھی بچت ہے، تے انسان دی آخرت دی بھی بچت ہے۔ قرضے چاچا شادیاں کیتیاں ود قرضہ لتھا نہیں ود ہو گئے رولے ود ہوں بندوق مارو اور تے علاج کو نہیں، اگر جو آکھ لو تے دے بھائی ہوں ہے کو نہ بندوق مار گئے، اگلا دے میں تو گھنسا گھننے والا بندوق مار گئے، ود رولے ود کچارے دھکے کھاؤ بدے نا، سنت طریقے جو شروع لا تو عمل کرے آتا رولے پومن کیوں آ؟ ہاں ہاں
قال النبی صلی اللہ علیہ وسلم فمن رغب عن سنتی فلیس منی او کما قال النبی صلی اللہ علیہ وسلم جڑے بندے نے میری سنت تو منہ موڑے او میرا امتی بھی نہیں. اللہ اللہ. نبی علیہ السلام دی سنت تو منہ موڑن والا آپ فرمائے میرے نال بندے دا کوئی تعلق نہیں. اساں نبی سونے نو کہڑا منہ دیکھے سو. دنیا تو بندہ ٹردا بھی ہے تے چہرہ بھی نبی سونے والا نہیں. انگریزاں والی شکل سگو پسند ہے، ہندو والی شکل پسند ہے، کرارا والی شکل پسند ہے، یہودی والی شکل بھاندی ہے، نبی سونے والی سانو شکل ہی نہیں بھاندی. کیویں اساں دہاڑے قیامت دے اللہ دے سامنے جواب دے سوں کہ نبی سونے والی شکل سگو نہیں بھاندی، انگریزاں تے یہودیاں تے عیسائیاں والی شکل بھاندی ہے. ہاں نبی علیہ السلام دی سنت چہرے دے اوتے ہوئے ود مسلمان دا چہرہ سونا کہ یہودی دا چہرہ سونا. مارکا نہ کریں دے نہ کریں دے جہدے چہرے تے سنت رسول ہے اون دا چہرہ سونا کہ عیسائی دا چہرہ سونا. اللہ اللہ. من رغب عن سنتی فلیس منی. جنازے دا سلام پھر ہے کہ مارکا دعا نہیں منگنی بھائی. دعا تو تا منگا ہا جو آپ صلی اللہ علیہ وسلم دی سنت ہویا تے وچ کیسے منگی وے اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا و صغیرنا و کبیرنا و ذاکرنا و انفانا. اللہم من حییتہ منا فاحیہ علی الاسلام و من توفیتہ منا فتوفہ علی الایمان. اللہ سارے جیندہ نوی بخش، اللہ سارے مویاں نوی بخش، اللہ سارے مرداں نوی بخش، اللہ ساری بیبیاں نوی بخش، اللہ سارے چھوٹا نوی بخش، اللہ سارے وڈیاں نوی بخش، جڑے جنازے تین انہاں نوی بخش، جڑے نہیں آ سکے انہاں نوی بخش. اللہ جیندہ رکھے، اسلام تے جیندہ رکھ، جے موت دے تا ایمان تے موت دے. بخشش دی دعا بھی ہو گئی، اسلام دی دعا بھی ہو گئی، ایمان دی دعا بھی ہو گئی. پیچھے کچھ بچ گئی بھئی ہو رہ کسے گئی ہے. رسماں تے رواجاں چ وڑے ہاں، نبی علیہ السلام دی سنتاں ساڈے ہتھاں وچوں نکل گئیاں تے کامیابی اللہ نے رکھی ہے آپ صلی اللہ علیہ وسلم دے طریقے دے اندر. قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ. اللہ اللہ. بندہ فوت تھی گیا تڈی تے پھوڑی تے ون کے پیسے رکھ دے پے، اے اگلے بندے تے قرضہ چاڑ کے آ گئے 100 روپیہ ون رکھا ہے. بس ساڈا فوت تھیا تو اگلے 200 دینا ہے. قرضہ تو سر تے چڑھ کھلوتا ہے. تے جے کر بندہ انجے گیا ہے تے کوشش نس رکھی پیسے نہیں رکھے تے ول آئے گلے کمال آیا ہے انہیں سکا ول گیا. اصل سنت طریقہ دا گیا سارے ہاتھوں. طریقہ تو یہ ہے بھائی آپ نے فرمایا اگر کہندے گھر فوتگی تھی ونجے تو 3 دیوانہ تساں اندے گھر اپنے طرفوں روٹی پکا کے بھیجو. یہ طریقہ ہے تاکہ انہوں دے اتنے ایک غم ہوتا ہے، افسوس ہوتا ہے، ارمان ہوتا ہے، دکھ ہوتا ہے. وہ آپ دکھ دے اندر ہن غم چن ارمان چن تساں 3 دیوانہ روٹی بنا کے بھیجو تاکہ انہوں نے آپ نہ پکاونی پوے، وہ آپ ہی کھاویں. یا کوئی ہور بندہ آیا ہوا ہے باہر دا مسافر ہے، مہمان ہے، وہ بھی وچ استعمال کر گھنے انہاں تو اے بار تو لاؤ. اصل طریقہ تھا یہ کہ کوئی فوت تھی ونجے اندے گھر روٹی بھیجنی آئی اساں کے پیسے تڈی پھوڑی تے رکھ کے اگلے تے قرضہ چاڑ کے آ رہے ہیں. کہ جے کر اس حال وہ فوت تھی گیا، ایک بندہ تو فوت تھی گیا ہے کہ اساں کے پھوڑی تے پیسے رکھنے شروع کر دیتے ہیں. ہن وارثاں دے اوتے تے قرضہ چڑھا کھلوتا ہے تے وارث جے کر فوت تھی گیا او تے قرضے دی حالت وچ فوت تھی گئے تے نبی علیہ السلام تے بندے دا جنازہ ہی نہ پڑھ دے جے تے قرضہ چڑھا ہوا. اصل سنت طریقہ سارے تو راہ گیا.
تے بڑے نوے طریقے دے اندر اصل سنت طریقہ چھوڑن والا گناہ وکھرا تھی گیا تے نواں طریقہ کڈھن والا گناہ بھی نال سارے ذمہ لگ گیا. جہے ویلے نبی علیہ السلام دی سنت نو بندہ چھوڑے ایویں وا دل دل دے اندر بندہ لاندا تے پھسدا رہندا ہوندا ہے. اللہ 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 دا نام منو، رواجاں نو چھوڑو، نبی علیہ السلام دے طریقے تے آؤ. آپ دی سنت دی کامیابی ہے تے سنت دی سہولت ہے، سنت دی آسانی ہے. سنت دے اندر اللہ کریم نے برکت رکھی ہے. بندہ سنت تے عمل کرے تا سوکھا تے عمل نہ کرے تا بہو اوکھا. ہن بندہ چہرے تے جو داڑھی چ رکھے سنت رسول دی ہوئے سوکھا تے جے کر نہ رکھے تا اوکھا. بھئی ہر دوسری وار جی بلیڈ گھنو، یہ شیو کرو، یہ پیسے دیو، تو ہو جو ککراں جی تکلیف. تے سنت چہرے تے ہوئے تا بندہ سوکھا. سنت تے بندہ عمل کرے تا سوکھا تے نہ کرے تا اوکھا. مار کا مسئلہ سمجھ آتا بھی ہے. مسئلے کو کوڑے تو نہیں تھی ہے، تو جو چپ کر کے بہ گئے ہو معلوم تھی ہے کوڑے کوڑے مسئلے شروع تھی ہیں. ہاں ہاں طریقہ تو یہ ہے جڑا بندہ فوت تھی گیا جنازہ تساں پڑھ چھوڑے دی روح کوئی پچا چھوڑے دے بندے دا اپنا ثواب بھی اللہ گھٹا نہیں رہندا. طریقہ بھی کہ اساں ور گئے کلہ چ، اساں ور گئے دیگاں چ، اساں ور گئے زردے تے پلاواں چ، اساں ور گئے جمعراتیاں چ، اساں ور گئے 40ویں چ، اساں ور گئے فیانی شے او الٹا بوجھ دنیا والا بھی اوتے آ کھلوتا، دکھلاوا تے ریاکاری بھی نال تھی گئی. تے جڑا فوت تھی والا بندہ ہے ثواب اس نوں ٹکے تے نہ ملا تو سارا جو سارا معاملہ دکھلاوے دے. اچھا یہ دیگاں پچھو نہ چاریاں تو لوگ کیا سن ہاں ابا فوت تھی گیا ہی نے ایدی جائیداد چھوڑ کے پچھو دیگاں ہی نے پکائیاں نیتاں اے ہن ساڈیاں جڑے نیتاں ساڈیاں اے ہن او فوت تھی والا کو ثواب کیویں پہنچسی. تے وجر ویلے کوئی ڈنگر چ کٹھا دیگاں چ پکائیاں تے اساں ونڈا تے حصہ گھر اوندے بھیجے نے جڑے ساڈے گھر بھیجے نے ہوئے. مار کا سمجھے پے ہو انہیں ہے کہ نہیں؟ ہاں نہ ہاں کریں دے ہو نہ کریں دے ہو. جی دنیا دے حکیم ہونے نا نفس تے ہاتھ رکھے نے نا اساں بھی دین دے حکیم ہیں اساں نفس تے ہاتھ رکھی ودے ہیں. دنیا چلانے اساں کوئی پتہ ہے ہاں ابا اے پیسے تے جائیداد چھوڑ گئے نے پچھو دیگا ہی نہیں چپ پکائیاں دیکھا تو نیت جڑے ویلے اے اگلے فوت تھی ونا دے روح کو ثواب کتھوں ملے. ہاں آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے ما اکل فافنا بندہ مال مال جائیداد پیسہ ودا کرے دے تے اصل دے اندر بندے دا او مال اپنے جڑا کھا گیا تے فنا کر گیا. اے وکھری گل ہے حلال کھادا اس حرام کھادا اس اے تا دہاڑے قیامت نہیں کھیڑے تھی ہونے. تے جے کر اللہ دا حق وچ رلا پیے تاں وی مال پاک نہیں تھیا. زکات دا معنی یہ پاک کرنا. بیبیاں زیوراں دیاں مالک بنیاں بیٹھیاں گپاں مارن دیاں ودیاں تیز ہن او دو زنانیاں رلیاں تیجے دا گلا شروع ترے بیبیاں رلیاں چوتھی دا گلا شروع. ایک بہنا لڑائی بھیڑ کرنی ہوے ایویں زبان چل سی جویں کینچی. تے جڑے ویلے اتھا مسئلہ آ وے تے زیور جو گھر رکھیاں پیاں او زکات ہی دتیاں ہی کہ نہیں. جی میں کتوں دے گھر والا دے گھر والا کتوں دے دے. آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے بی بی آئی سونے دے کڑے پائے ہوئے. آپ نے فرمایا بی بی ان سونے دے کڑیاں دی زکات بھی دینی ہونی کہ نہیں دے دی ادھر دی دیونی ہے. اکھے جے زکات نہیں دے دی ہوندی دہاڑے قیامت اللہ کریم جہنم دی بھاو وچ انہاں نوں پگھال کے انہاں نال تینوں داخل ہونے ہن. اللہ کریم دا قرآن مالک کائنات نے فرمایا سورۃ التوبہ دے اندر زکات نہ دیون والا بندہ باویں زیور دی باویں چاندی والے زیور دی سونے والے زیور دی مال تجارت دی زکات نہ دیون والا بندہ اللہ فرماندے ول یوم یحما علیہا فی نار جہنم فتقوا بها جباہہم وجنوبہم وظہورہم هذا ما كنزتم لأنفسكم فذوقوا ما كنتم تكنزون.
آیت نمبر 35 سورۃ التوبہ ڈاواں پارا دہاڑے قیامت دے او سونے تے چاندی نو تپایا ویسی جہنم دی بھا دے اندر تے تپاون تو بعد انہاں دے بتھیاں نو ڈمبھا ویسی انہاں دے پہلواں نو ڈمبھا ویسی داغ لایا ویسی انہاں دی کنڈاں دے اوتے او سونے تے چاندی تے مال نو تتاں تے گرم کر کے داغ لائے ویسے تے اللہ دی طرفوں اعلان ہونا ہے ھذا ما کنزتم لانفسکم اے او مال وے او پیسہ وے او زیور وے جے کو خزانہ بنا بنا تساں رکھا ہی جمع کیتا ہی ہن چکھو نہ جہنم دا عذاب جڑے خزانے کٹھے کر کے رکھے دے آوے اللہ دے نام دا حصہ کدی نہیں کڈھا بیبیاں مسئلہ سن گھنن جے کر زیور موجود ہے 52 تولے چاندی ہے 7.5 تولے سونے یا تجارت دا مال ایندے برابر او بندے دے اوتے زکات فرض ہے باویں مرد ہوے باویں بیبی ہوے جے بیبی دا زیور ہے زکات فرض ہے سال گزرن تو بعد 40واں حصہ یہ بیبیاں کہ میرے کول پیسے کوئی نہیں شریعت دا مسئلہ ہے او زیور نو بنوا کے او زیور دے ٹکڑے دی زکات ادا کر سونے دے زیور نو بنوا کے او سونے دے ٹوٹے نو اللہ دے نام تے دے لیکن اللہ دا حق وچ نہیں رکھنا پرواہی کو نہیں قیامت دا میدان آمنا دلال فرمائے جڑے مال دی زکات نہیں دتی گئی اللہ او مال نو گنجا سب چا بڑے سی تے بندے دی گردن دے اندر ولٹیج ویسی سارے وجود نو ولیڑ کے قابو کر گئے گنجا سپ مرے سی ڈنگ چیخاں تے بکاٹا بندے دیاں نکل دیاں پئیں اللہ کہ میرے تے سب مسلط کیتے اتنا زہریلا ایک زہر دا قطرہ جے کرو سپ زمین دے پانی دے سمندر چ سٹے قیامت ہونی سمندر کوڑے ہو وجنے مرے سی ڈنگ تے چیکاں تے باکاں نکل دیاں پئیں اللہ دی طرف اعلان تھیوڑے وہ مال وی وہ زیور وی اے اوے چیزاں ہی نہیں جنہاں دیاں زکاتاں نہیں دتیاں میں اللہ گنجا سب بنا کے ہوں سب نو تیرے اوتے مسلط کر چھوڑے پرواہ ہی نہیں سکوں سال تو بعد 40واں حصہ سال تو بعد 52 تولے چاندی 7.5 تولے سونا یا ایدے برابر تجارت دا مال بندے سامان رکھا ہوا ہے سال گزر گئے ویچن واسطے تے اون سامان دی مالیت بندی ہے 52 تولے چاندی دے برابر 52 تولے چاندی اج دا حساب لاؤ تو تقریباً 5-6 ہزار روپیہ بنتا ہے اتنے پیسہ دا مال پیے تجارت واسطے سال گزر گئے 40واں حصہ بندہ دیوے وقت ایک زمیندار میں کو آکھن لگا کہ واقعی ساری غلطی ہے اللہ دا حصہ نہ کڑھیں دے ڈاواں تے ویواں اللہ دوجے پاسوں کٹ گھندا ہے میں کہ کیویں کہ کوئی دکھ مصیبت آ ویندی کوئی کچاریاں دا رولا پی گیا عدالتاں دے رولے پی گئے دوڑے چوڑے اس تو لابا میں تے اللہ دا حق وچ کھلوتے آ جانا اوہی نہیں دتا او گناہ وکھرا تے دکھ مصیبتاں تے اس تو دوڑے چوڑے لگ گئے کئی گناہ زیادہ اللہ کڈتا گھندے دوجے پاسوں تے مال یار پلید دا پلید پیا ہوا ہے کیوں جو اللہ کریم دا حق وچوں نہیں کڈھا گیا اللہ دا حق کڈھے دا تا پچھلا مال پاک سیویا پلید دا پلیت مال پیا ہوا ہے اور پلیت مال نو استعمال کرے اللہ دیاں برکتاں کیویں آویں گھر گھر وچ بھیڑے بھرا دا بھرا نال دل نہیں پیا رلدا رشتہ دار آپس وچ ٹوٹے کھلوتے برادری دا آپس وچ سلوک نہیں کیوں جو اللہ کریم دا حق وچوں نہیں کڈھا گیا مال وچوں تا خرابیاں پھیل گئیاں سارے اندر ھذا ما کنزتم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون ترس بھی سانو نہیں آندا اللہ دے محبوب فرمائے اگر کوئی بندہ رجے ہوئے پیٹ نال ساری رات عبادت کرے دا رہے لگے کمرے دے اندر کھلوتا ہے قرآن پڑھدا بھی ہے نفلیاں پڑھدا بھی ہے نمازاں پڑھدا بھی ہے رجے ہوئے پیٹ نال تے نال گوانڈی بھکھا ستا بھی ہے یہ رجے ہوئے پیٹ والے عبادت کرنے والے کو آکھو اللہ نو تیری عبادت دی کوئی لوڑ نہیں ساکو پرواہی کو نہیں مرد تے عورت
میاں بیوی خاواں دے نال بیوی روٹی بیٹھے کھانے دسترخوان لگا ہوا ہے، بڑے مالدار پیسے والے، بڑے جائیداد والے، مربع دے مالک، بڑے زمیندار، دروازے تو آواز آئی ہے مسکینہ غریباں اللہ دے نام دا سوال ہے، زنانی اٹھی من لگی ہے وانج کے روٹی پانی دے آواں، غریب ہے، مسکین ہے، فقیر ہے، کھانا رکھا باتی یہ رہ ساڑھے بوئے دیا کھلوتا ہے، میں اپنا کام کر چل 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 کم کر اپنا، پنڈ آ کھلوتے ہیں ساڑھے دروازے اتنے، اساں کو تیرے واسطے کمائیاں تو نہیں کیتیاں، چل چل اپنا کام کر۔ غریب فقیر ٹھڈا سا بھریندا ہوا ٹر پیے، اللہ تیری قدرتاں تو حیران آیا انقلاب، مال تے دولت ختم تھی من لگی ہے، نقصان آن لگ ہیں، اتنے نقصان ہیں، اتنے گھاٹے ہیں، مال مکدا اے جنا خان ملک سردار جے غریب نو دھتکار چھوڑا ہی بھجا چھوڑا ہی، روٹی بھی تیرے واسطے اساں نے رکھی بیٹھے، چل کام کر اپنا بھج ون، اللہ دی شان، اللہ اے جیا سوال گھنا ہے، یہ جڑا امیر بندہ ہے اتنا غریب تھی گیا ہے جو اپنے ٹبر نو ہی نہیں کھلوا سکدا، اپنی بیوی نو طلاق چ دتیس، من تو فارے گے میں تینو نہ رکھ سکدا، جب میں اپنا پیٹ نہ پال سکدا تینو کدوں کھلواواں، تو فارے گے من اللہ راضی ہوئی جتنا مرضی دیوی عدت تو بعد نکاح کر گنے فارے چاکی دزا اپنی بیوی نو، اللہ کریم دی شان، بیوی نے من کے دوجی جا کے رشتہ چا کیتا ہے، نکاح تھی گیا ہے، مدت گزر گئی ہے، ہن یہ عورت یہ پریمت یہ عورت یہ بیوی یا نال نواں خاوند روٹی بیٹھے کھانے، بارو آواز آئیے غریب مسکین اللہ دے نا دا سوال ہے روٹی دا، محتاج کوئی روٹی دے بکھاں کئی دیواراں دا، بیوی اٹھی ون لگی ہے خاوند کھا بسم اللہ کر، اللہ دے نا دا سوال آیا کھلوتا ہے، اللہ دے نا تے منگدا پی ہے، من کے دتی آ عورت جڑ ویلے گئی ہے روٹی چا کے دروازہ کھول کے جدے ون لگی ہے، ڈٹھا اس فقیر نو بے ہوش ہو کے پیچھے ون لگی، خامد بھج کے اٹھے خیر ہوئے ہوش آئے روے تے باقے کہ اکھے بوئے تے جرا آیا کھلوتا ہی فقیر میرا پہلا خامد آئی تے کی اکھے بات اکھے پاکا نکل گئی ہم، میں کو ویلا یاد آ گیا ایک ٹائم آئی اسے خامد نال بہا کے روٹی بیٹھی کھانی ہم، دسترخوان لگا ہوا آئی، میوے نال کھانیاں نال دسترخوان بھرا پی آئی، ایک فقیر بوئے تے آ کے اللہ دے نام دا سوال کیتا آئی، اسے نے دھتکار چھوڑا آئی، بھج ون نکل ون ہٹ ون چلا ون سڑے بوئے تو کوئی روٹی شوٹی تیرے واسطے نہیں، اللہ دے نام دے سوالی نو بھجا چھوڑا ہس، اج اللہ کریم انقلاب گھنا ہے، اج منگن آئے کھلوتے دروازے دے اوتے اوہ تریمت میں آ جڑی پہلے اسے دی بیوی ہم، میں دا حال ڈٹھے جو روندا کھلوتے منگدا کھلے، حالت زار ٹاکیاں لے کپڑے پائے ہوئے ہن، تا مینوں بے ہوشی تاری ہو گئی ہے، جڑے ویلے خامد نے گل سنی حیران ہو کے آکھن لگا او عورت تینوں پتہ بھی ہے کہ نہیں، غور نال مینوں دیکھ جڑا بوئے تے منگن واسطے آیا ہم، اے میں اوہ فقیر ہاں، سن دے پے ہو وہ میں فقیر نہیں جرا تواڈے بوئے تے منگن واسطے آیا ہم، اللہ کریم تبدیلی گھنا ہے، اللہ مینوں مالدار چا بنایا ہے، اج تو میری بیوی ہے تے جینوں دھتکارا ہوے میں خامد تیرا بنا بیٹھا تے جینوں دھتکارن والا فقیر بن کے بوئے بوئے تے ودا پندئی، ہاں مالدارو دنیا دارو جی اللہ دولت دیتی ہے کھس نہیں سکدے، آکھو چل قادر اللہ، فخر کیڑی گل ہے، کپڑا تے مال تے پیسہ تے حسن تے فخر کیڑی گل ہے، جڑے اللہ صحت دیتی ہے بیماریاں بھی دے سکدا ہے، جڑے اللہ دولت دیتی ہے در در دا بھکاری بھی بنا سکدا ہے، جڑے اللہ نے جائیداداں دتی ہیں محروم بھی کر سکدا ہے، جڑے اللہ جوانی دیتی ہے زوال بھی جوانی تے آن سکدا ہے، اللہ کریم قادر ہویا، فرمایا واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون، اللہ ڈاڈھی ذات ہے،
آکڑ بندے نال نہیں ڈھگدی، اللہ کریم دی شریعت دی مخالفت نہیں ڈھگدی، نبی دی سنت نال دشمنی نہیں سونی لگدی۔ اللہ ڈاڈھی ذات ہے، خدا سائیں جے پکڑے چھڑا کوئی نہیں سکدا، خدا سائیں جے پکڑے چھڑا کوئی نہیں سکدا، اتھاں چپ دی جاہے اللہ کوئی نہیں سکدا۔ اللہ دا حق وچ رکھی بیٹھے مال دے۔ اچھا چلو ہن قربانی جو نیڑے آئی کھلوتی ہے، اگر کہ مرد کول کے بی بی کول 52 تولے چاندی دے برابر مال ہے، یا چاندی ہے سونا پیا ہوا ہے زیور پیا ہے، تے قیمت بنتی ہے 52 تولے چاندی دے برابر تقریباً 5000 روپیہ۔ ہر شے نال گننی ہے، کپنا دے 4-5 جوڑے وکھرے، روزانہ استعمال والے بھانڈے وکھرے، راون دا مکان وکھرا، یہ شیاں کڈ کے باقی ہر شے گلنی ہے، سائیکل بھی گلنا ہے، فریج بھی گلنے، استریاں بھی گلنیاں۔ جی اپنے مکان راون والے تو علاوہ کوئی مکان کرائے تے لایا ہوا ہی سو، دکان کرائے تے لائی ہوئی ہی سو، موٹر سائیکل گڈیاں ہی نہ، باقی کپڑا دے جوڑا دے ٹرنگاں دے ٹرنگ بھرے ہوئے، بھانڈا دا سارا کمرہ بھرا ہوا ہے، سارا نو گڑ جے کر اون دی قیمت 52 تولے چاندی بندی ہے، این بندے دے تے قربانی کرنا واجب ہے۔ ہوں بھاوے مرد ہوئے تے بھاوے بی بی، مرد تا کر چھوڑے نے تے بیبیاں دا کی بن سی؟ تے اے خیال کرے جے کر خامد اپنی طرفوں قربانی کرے، واجب اس قربانی اپنی طرفوں کرے، تے اے نیت چا کرے اپنی بھی کرے دا پیاں ہکا قربانی، تے نال بی بی دی بھی تھئی ونجے دوہاں دی قربانی نہ تھی سی۔ مار کا مسئلہ سمجھے دے بیٹھے ہو کہ کونا قربانی ہک کیتی سی تے نیت دودھی چکی تھی حصہ دوہاں دی قربانی نہیں تھی منی۔ مرد وکھری کرے بی بی وکھری کرے، ہاں مرد نہیں کرے دا، بی بی جرت کرے آخے تیرے تے قربانی واجب ہے، تو نہیں کرے دا تیری مرضی، اللہ نو اپنا جواب آپ دے میرے اتنے قربانی واجب ہے، مال ہے، پیسہ ہے، جائیداد ہے میرے کول، زمین ہے میرے کول، گانے ہن زیور ہن میرے کول، کپڑے ہن میرے کول، میں اپنی قربانی آپ کرے سا، بیوی دے اتو تا او ذمہ داری لے ونی ہے، لیکن خامد اللہ دا مجرم بن کے اٹھی ہونا ہے۔ ہاں یہ مسئلہ وکھرا ہے۔ خامد اگر اپنی بیوی کو آکھے بھائی ٹھیک ہے قربانی میرے تے ہی واجب ہے تے تیرے تے ہی ہے، تیری طرفوں ہی میں قربانی کرے نا، دو کرے نا، ایک میں اپنی کرے نا، ایک تیری طرفوں کرے نا، یہ مسئلہ ٹھیک ہے۔ خامد بیوی اپنی تھی ویسی تے بی بی دی طرفوں ہی اپنی دی تھی گئی، یہ جائز ہے۔ جے کر خامد دے اتے قربانی واجب ہے تے بی بی تے واجب ہے تے گھر والی چاکھے اللہ راضی ہوئی تو قربانی نہ کر، میں قربانی دے پیسے دینی ہاں، میں شے گھننی ہاں، میں لیلا دمبا چا گھننی ہاں، دو اپنی طرف ہی کرینی ہاں، تیری طرف ہی چا کرینی ہاں، تاں ٹھیک ہے، خامد دی طرف ہی ہو گئی تے بیوی طرف ہو گئی، مقصد ہے ہونیاں دو چاہیدیاں ہک نہ، اگر بندہ کرے ہک تے نیت چا کرے دو دی، نیت چا کرے ترے دی، تریہاں دی نہ تھی سی، دوہاں دی نہ ہو سی۔ تے آپ صلی اللہ علیہ وسلم لوگ آدھی کہ جیسا غریب ہیں چڑے موٹر سائیکل دے ودن سارے گھر کیش ہے جی، گھر وان کے دیکھو بھانڈے دے ڈھیر لگے پے، اصا غریب ہیں، زمین میں 100 کنال ہے کہ جیڑی تک کونی 100 کنال ہے، ہاں بھائی دو چار بندے رکھے زمین دے تھوڑی ہے، 4-5 ہزار روپے دے برابر قیمت بن دی ہے، قربانی بندے تے واجب ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جڑے بندے مسلمان تے قربانی واجب ہے تے قربانی نہیں کرے دا لم یحضر مسلانا، اے جیاں بندہ ساری عید گاہ دے اندر عید دی نماز پڑھن نہ آوے۔ تساں تو اس بندے نو کڈ چھوڑے دیو جی فلانا بندہ جی اس ایک ہی تو ہے، جتنے تو اس نو نہ کڈے تو اساں عید نہیں پڑھنی، فلانا عید گاہ چ نہ آوے۔ اساں تا دشمن داریاں تو کڈھے نے نا فلانے نو، ایک پارٹی آئی کھلوتی دوجی پارٹی آدھی اساں تے نہیں ویندے جی عید گاہ دے اندر، وہ آدھے بھائی فلانا بندہ نہ آوے، فلانا تو نہ بھائی تے اے غیر شرعی کم کیتا ہے تو نہ، اساں انہاں غلطیاں تو اگلے نو کڈ چھوڑے نے۔ نبی سونے فرمایا قربانی واجب ہے تے وقت بندہ مسلمان قربانی نہ کرے لم یحضر مصلانا، عید دی نماز پڑھن واسطے عید گاہ نہ آوے۔ اے مسئلے یاد ہی کو نہیں سکوں، اے مسئلے کروں تو لوگ ناراض تھی ویندے جی، ان کے۔
مولوی صاحب کو میٹھا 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 مسئلہ کروا 5-10 منٹ لوا تے جنت دیاں گلاں سناوا سارا نو جنت پہنچا کے تے دعائے خیر تے اللہ بیلی مسئلے جڑے کرن دین اے مسئلے تے جے کر میں مسئلے نہ کراں دہاڑے قیامت دے میں کیوں اللہ دا مجرم بن کے اٹھا دہاڑے قیامت دے میں کچھ جہنم دی لگام پاوی ونجے میں کیوں دہاڑے قیامت دے جہنم دی بھا دی لگام پاواں یقول العبد مالی مالی وَإِنَّمَا لَهُ مِن مَالِهِ ثَلَاث حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے بین تکڑے بیٹھے ماں کا میں دے بین رستے تے آجڑی نظر آئے جنگا لئی بیابان نہیں ویران نہیں بکریاں ودا چریں دے آجڑی حضرت عمر رضی اللہ تعالی عنہ کو بھوک بڑی لگی ہوئی آئی آجڑی دے کول پہنچن اللہ دا بندہ مہربانی کر ایک بکری دا دودھ میں کو جوڑے دودھ پیواں بڑی بھوک مٹاواں موسیٰ کا کیا کھلوتے آدھے ہو بکری دا دودھ کر دے یہ بکری کوئی میری اپنی ہے بکریاں تا پرائیاں ہن کام کرو جی اپنے منجو منجو جیرے پاسے میں دے پہ چلو کوئی دودھ شد کو نہیں حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرمایا پرائیاں بکریاں نہ کھجیا میں کیویں دودھ کٹ گرے بکریاں پرائیاں دا مالکاں دی طرف مینوں اجازت نہیں اساں ہوں دیتا اساں ہوں دیتا دودھ کٹ کے دا تو چپی تے تھا میڈا دودھ دے وچ جو پانی رلایا ہے ساڈے علاقے کے بندے نے دودھی جو ویچن لگا دودھ تو وچ مچھی دا پونگا ودا گھنن والے بندہ جو ڈٹھا بھئی یہ دودھ دے وچ پونگا ودا ہے پونگا سمجھدے ہو پونگا ودا وی مچھی دا سارے جو مارکا کھلوتیاں دودھ گھنن والے دودھی کول پونگا کتھوں آ گیا انہاں کا ملک صاحب پونگا بھی جو کدو آ گیا دودھی اکے جی مجھ جو ہے نا مجھ نہر دا پانی پیتا اس ہائے ہوئے کوڑ بندہ مرے تے عقل ہی کونی درو گوڑا حافظ نواز لوگاں کا خدا تو ڈرے ملک صاحب مچھی جو نہر دا جو مجھ پانی پیتا تھڑا جو پونگا کدو نکل آیا ہے اندازہ تھا وہ نہر دا جو پانی رلاون لگا پونگا بھی جا وڑا ہے آدھا کے بہ کے مجھ پانی پیتا ہوسی نہر دا تاں وچ پونگا آ گیا او جو پیتا تھڑا جو کدو نکل آیا پونگا اندازہ لا کئی کئی کیا کرے نا بالٹی پانی پہلے چ کھتا تے وقت دودھ جے نہ کڈھا کہ اساں جی دودھ وچ پانی نہیں رلایا سوڑے نے دودھ ہی نہیں رلایا کہ کیتا نہیں دودھ ہی تے نہ رلایا پانی ضرور رلایا اندازہ لا اے جیاں پٹیاں مسلمان پڑھی ودن جو شیطان نو خیال جی نہ آئیں توبہ توبہ حضرت عمر رضی اللہ تعالی نے فرمایا آجڑی نو اے پیسے جگن تے بکری میرے اتے وے چھوڑ بکری میں بھی تھی گئی وقت میرے واسطے دودھ حلال ہے مسئلہ ہی ہے بندہ شاید ملچ گھنے وقت حلال ہے اے پیسے تینے ہوئن تے بکری مینو چڑے مل نال قیمت نال بکری ویرے تے حلال تھی ویسی میں بکری نو نال نہیں رکھساں سفر تے ودا جتھا مینو بھوک لگی میں بکری نو ڈو کے تے دودھ پی چھڑے ساں اے پیسے تیرے ہوئن پہ تے مالک دے سامنے بہانہ بچا بناویں جو بھگاڑ کھا گئی ہے بکری نو ہن آجڑی دا جملہ سنا ہے سارے ایمان یقین کوئی آجڑی آکھن لگا حضرت عمر رضی اللہ تعالی عنہ یا ھذا فإن اللہ حضرت تمہارے گل یاد کرے نے ہوندیاں شاباش دے نے ہوندیاں آجڑی نو آجڑی آکھن لگا یہ بکری میں ویچو چا پرائی بکری ہے بکری توری تھی گئی پیسے میرے تھی گئے مالک دے سامنے بہانہ حضرت عمر کا امتحان گھندے بیان ان کو کرنا تھا نا میں امتحان پہ کرے نے بندے دا بھئی آجڑی دے ایمان دے عقیدے دا دیکھن پتہ تا کراں جو دل دا معاملہ تا اللہ جان دے میں دیکھاں تا صحیح دے دل دے اندر کیڑی گل ہے آجڑی آکھن لگا پیسے مینوں دے دیو پیسے میں چگھنا بکری تساں چگھنو مالک دے سامنے مینوں آدے بہانہ چا بناویں جو بھگاڑ کھا گیا ہے یا ہاذا او بندہ کی گل کھڑا تا کرے نے فین اللہ اللہ کی دے سی
اللہ کی دے سی اللہ نو حساب کتاب کون نے سی اللہ نو سوال جواب کون نے سی اللہ دہانے قیامت دے پوچھا چا میں اللہ جو دیکھدا کھلوتا ہم کیوں کی تاوی اللہ نو کیرا منہ ون کے دکھے سا حضرت عمر رضی اللہ تعالی نو شاباش نے اگو تے ٹر پے یار اللہ آپ انتظام کرے سی میری بخ نو ٹالن دا شاباش تیرے ایمان تے یقین تو ما اکل فافنا نبی سنے فرمایا او بندے دا مال اپنے جڑا کھا گیا ہے تے فنا کر گیا ہے ہن حلال کھا دس یا حرام کھا دس اے دہانے قیامت دے پڑتال تھیونی ہے حلال کھا دے تا بخشا گیا ہے حرام کھا دے تا پکڑا بھی ہے تھی فنا گیا اولا بسقبلا آپ نے فرمایا بندے دا دوجھا مالو ہے جڑا بندہ وجود تے پا گیا ہے تے ہنڈا گیا ہے اے بندے دا اپنا ہے تے جڑا پچھو چھوڑ کے ویدا پیا بندے دا اپنا نہیں تے جڑے اتنے اچھاڑ وہیں سٹیں دے وہ تو میت نہیں ہوندے وہ قبر ہی نال دفن کی فوت تھی جڑے دفن کرنے لگے لا کی دے وہ کہنا مال ہے اولا بے صف ابلا بندے دا او مال اپنے جڑا پا گیا تے ہنڈا گیا تے پتہ نہیں مردے ویلے کفن بھی نصیب تھی دے کہ نہیں تھی دا اجڑ گیا وہ باغ جس کے لاکھ مالی تھے سکندر جب چلا دنیا سے دونوں ہاتھ خالی تھے ہاں ایک بندہ مسئلہ ہے مسئلہ بڑا ضروری پوچھا نے ایک بندہ زکات نہیں دیندا تے قربانی چ رل ویندا ہے اون دے بارے کے مسئلہ ہے جڑے بندے دے اوتے زکات فرض ہے تے زکات نہیں دیندا زکات نہ دیون دا گناہ اوندا وکھرا ہے زکات نہ دیون دا اوندا گناہ وکھرا ہے لیکن اگر حق حلال دے پیسہ نال او قربانی دے اندر رل گیا ہے تے عقیدہ بھی ٹھیک ہی سو ہے وی ایماندار بندہ قربانی چ کو لاون دی اجازت ہے زکات نہ دیون والا گناہ اوندا وکھرا لکھا ہوتا ہے اس او جرم وکھرا ہے اے مسئلہ وکھرا ہے مسئلہ سمجھ آ گیا کہ نہ آ گیا کنیا ایک بندہ بے نماز ہے نماز نہیں پڑھتا ہوں اگر یہ عقیدہ ٹھیک ہے ایماندار بندہ ہے وہ بندہ قربانی رل سکتا ہے لیکن نماز نہ پڑھنے والا جڑا گناہ ہے وہ گناہ ہوندا وکھرا ہے یہ وکھری گل ہے کہ تقوی یہ تقوی خیال کرے فتوا نہیں متا فتوا سمجھا ہے میں مفتی نا تقوی یہ کہ یہ جے بندے نو رلاونا نہیں چاہیے تقوی یہ تقوی یہ فتوا نہیں مارکا سمجھنے بیٹھے ہو نا خیال کرے ہاں چنگے ستھرے عقیدے والے بندے چنگے اعمال والے بندے رل کے آپس وچ قربانی کرن یہ اصل تقوی ہے ما کلفافنا اولا بے صفابلا جائے گا جب یہاں سے کچھ بھی نہ پاس ہوگا 2 گز کفن کا ٹکڑا تیرا لباس ہوگا ہاں خدا دی قسم میں انہاں بندہ نو جاننا جنہاں نو دنیا تو ٹردے ویلے کفن نصیب نہیں کیا کفن تا کفن ریا خدا دی قسم کہ گل گل نال میں قسماں چاواں جنہاں نو فوت تھیون تو بعد کفن بھی نہیں ملا دفن بھی نہیں ملا قبر دی جھا بھی نہیں ملی جنازہ بھی نصیب نہیں ہویا میں جان منجو نا بندہ نو گجرات دے علاقے دے 42 نوجوان یونان ویندے پیان پچھلے سال 1 جنوری نو تقریباً 14 مہینے ہون والے BBC وچ خبر آئی ہے 42 نوجوان پانی والے جہاز چن جہاز ٹکرے چٹان نال سمندر دے اندر پہاڑی چٹان آئی جہاز ٹوٹن پھٹے جہاز سارا ڈب گیا ہے بڑھ گیا پانی دے اندر جہاز دا کوئی پتہ نہیں 42 نوجوان یونان میں دے پہن ملازمتاں واسطے محنتاں مزدوریاں واسطے پیسے کماون واسطے 42 نال غرق تھی گئے میں انہاں دے وارثاں نو مل کے آیا جنہاں نو کفن بھی نصیب نہیں تھیا دفن بھی نصیب نہیں تھیا قبر بھی نصیب نہیں تھی اللہ دی قسم جنازہ ہی نصیب نہیں ہویا اساں تیرے غرے تے مغروری چ ودے ہیں غرے کو غرق کرتا ہے دریا کی موج میں موسیٰ کو پالتا ہے دشمن کی گود میں بے نیاز ہے ڈرنا چاہیے اللہ تو
ہر ویلے بندہ اللہ کریم تو ڈردا رہے، امیر ہے تاں وی ڈرے، غریب ہے تاں وی ڈرے، دیہاڑے قیامت دے اللہ کریم تے پوچھے جا بندہ میں اللہ دے حق کتنے ادا کیتے نہیں تے کتنے نہیں، بندہ دے کہڑے حق مار کے آیا تے کہڑے نہیں۔ آ فرمیندے لوگو اے دسو مسکین کون ہوندا ہے؟ آکھے جی ملا درہم لہو ولا دینارا، جڑے بندے کول پیسے ٹکے نہ ہوون مسکین تے غریب ہے۔ آپ نے فرمایا نہیں نہیں، دیہاڑے قیامت دے بندہ آیا ہے ونیاں نیکیاں نال لا کے آیا ہے، کہندا گلا کیتا ہس، کہ نال ظلم کیتا ہس، زیادتی کیتی ہس، چاٹ مک ماری ہس، تھپا ماریاں نے، گال کڈھی ہس، اللہ سارے مظلوماں نو اکٹھا دا کرے سی۔ ای بندے دی نیکیاں گھن گھن انہاں نو دیندا ہے سی، جڑے ویلے نیکیاں مک گئیاں اجن بندے کھلوتے اللہ انہاں دے گناہ گھن گھن بندے دے کھاتے وچ پیا سی، جڑے بندے دی نیکیاں ساریاں چلیاں گئیاں دوجے دے گناہ ای دے ڈڈ وچ پے گئے، ای دے نال دا مسکین بندہ دیہاڑے قیامت نہیں ہونا۔ ساگو تا پرواہ کو نہیں آدھے ویندے بندے نال سارا رولا ہے۔ ہاں ہاں، مت ستا ظالم کسی کو، مت کسی کی اہل، دل کے دکھ دینے سے ناداں عرش بھی ہل جائے گا۔ مظلوم دی ٹھڈی آہ نکل ونجے اللہ دے عرش نو بھی ہلا چھوڑے دیے۔ آپ نے فرمایا مظلوم دا ٹھڈا سا نکلے، مظلوم دی زبان وچوں آہ نکلے، فوراً اللہ دے عرش تے پہنچ دیے، وچالے کوئی وقفہ تے آڑ دے رکاوٹ نہیں رہندی۔ اساں دا کناں دا دل دکھایا ہے، پرواہ کو نہیں۔ ہاں ہاں، نہ مسلمان مرداں نو فکر ہے نہ بیبیاں نو فکر ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا بھاجی جی لون زیادہ ہوئے تو خامد کٹن تے کھلو گئے، روٹی سڑ گئی ہے آ سوٹا چاہے اس مار کا سچ بیٹھا تھا۔ میں کوئی 12 سال کا تھی گیا میاں علی جمعہ پڑھے دے کچھ تو میں تیرا مزاج ہوں جانی گیا ذرا جیاں لون تکھا تھی ہے زیادہ تھی ہے، روٹی سڑ گئی ہے، کپڑے ٹائم تے دھوتے دھاتے ہوئے صاف نہیں ملنے، ڈنڈا چچایا خان صاحب تے خان صاحب نہیں پوچھا او بے نماز تو جو آٹا پئی ملے نہیں کیویں میں تیرے ہاتھ دی روٹی کھاواں، رمضان دے روزے نہ رکھن والی کیویں تیرے ہاتھ دی شے کھاواں۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا المرأة اذا صلت خمسها وصامت شهرها واطاعت بالها واحسنت فرجها فلتدخل من اي ابواب الجنة شاءت۔ جڑی مومنہ بی بی مسلمان بی بی 5 ٹائم دی نماز پڑھے، رمضان شریف دے روزے رکھے، خامد دا آکھا منے، خامد دا آکھا منے، سن دے پے ہو ہاں ہاں، خامد دا آکھا منے کہ منہ تے جواب دے لے، گھر دی بہاری نہیں دے نہ دے بالک کو کپڑے نہیں پوے نہ پوے جی اے بی بی نا نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑی بی بی خاوند دی نہ فرمانے جتنے تڑی فرما بردار نہ بنے اللہ دیاں لعنتاں اودے تے وسدیاں رہندیاں تے جڑی بی بی گھر تو باہر نکلیے خاوند دی اجازت تو بغیر جتنے تڑی ول نہ آوے گھر وچ اللہ دے فرشتے اودے تے لعنتاں کرے دے رہندے۔ ہاں ہاں، پرواہ ہی نہیں مسلمان نو۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے 5 ٹائم دی نماز پڑھے، رمضان دے روزے رکھے، خامد دا آکھا منے، اپنی عزت دی حفاظت کرے، اے جئی مومنہ بی بی جنت دے 8 دروازے وچوں جس وچوں مرضی دی داخل تھی ونجے۔ بیبیاں واسطے تا مسئلہ بڑا سوکھا ہی آپ اوکھا کر بیٹھیاں۔ امام الانبیاء فرمایا صلی اللہ علیہ وسلم تصدقنا یا معاشر النساء، او بیبیو اللہ دے نام تے دتا کرو، انی اریت کن اکثر اہل النار، اللہ میں کو دکھائے جہنم دے اندر بیبیاں بہت سر سن، ترمتیاں بہت سر سن، وابے میں یا رسول اللہ بیبیاں حیران تھی گئیاں، مائیاں حیران تھی گئیاں، اللہ دے محبوب کیوں جہنمی عورتاں بہو کیوں سن؟ آپ نے فرمایا 2 وڈیاں خرابیاں عورتوں تہاڈے وچ، او ترمتیو 2 وڈے گناہ ہیں، 2 وڈیاں خرابیاں۔ پہلی خرابی تکسرن اللعن و تکفرن العشیر، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، پہلی خرابی تے گناہ ہے ایک دوجے نو لعنتاں بہو کرینیاں ہو، او موت پہ بھی عمرے او لکھ لانا تو بھی لانتا بہو کرنیاں ہو، تے نمبر 2 خامد نہ شکری بہو کرنیاں ہو۔
خامدی نش ساری زندگی جو چنگا کھوایا چنگا پوایا سوکھا کر کے رکھا تے ایک دیوار کمی بیشی تھی گئی ہے اے بس متھے دے وڑ چاڑ کے بیٹھی ہے میں تو جدر دی ہوں میں سکھ اٹھائی کو نہیں ذرا دی کمی بیشی تھی گئی ہے میرے کو پاون کپڑے کو نہیں رنگ رنگ بھرے پے جتیاں دے جو ڈھیر لگے پے درجناں جتیاں پئی تے ذرا جیاں فرق لگی ہوں میرے کو تو پہلے پاون تے چپل ہی کو نہیں فرمایا تک فرنا لشیر خامہ دینا شکری بہو کرے نہیں آؤ تا جہنم میں بہو سڑسو اللہ اللہ یہ خالی مسئلے تساں بزرگاں واسطے نہیں سننے بھی ہن اللہ واسطے گھر جمن کے بیان کرے اللہ اللہ ما اکل فافنا بندہ جڑا کھا گیا ہے تے فنا کر گیا ہے او بندے دا اپنا مال ہے اولا بے صف ابلا بندہ پا گیا تے ہٹا گیا ہے او بندے دا اپنا مال ہے تے نمبر 3 فرمایا آتا فقدنا جڑا بندہ مال اللہ دے نام تے دے گیا ہے آخرت دا ذخیرہ بنا گیا ہے او بندے دا اپنا مال ہے ہاں آپ نے پوچھا میرے صحابہ کہ بندے کو 100 درہم 100 روپے تے 100 وچوں 10 اللہ دے نام تے چلے گئے کتنے باقی بچ گئے آخر جی 90 آپ نے فرمایا نہیں نہیں 90 نہیں بچہ پیا جڑے 10 اللہ دے نام تے دتے نے دوے 10 بچے پین اساں قربانی دیا کھلا ہی درسی دیون واسطے تیار کون ہے لکھاں اعتراض نہیں کہلا دین او جیسے دیونی آئی لکھاں اعتراض نہیں کہلا دین آپ نے فرمایا آتا فگتنا دے گیا اللہ دے ناتے دے ذخیرہ بنا گیا ہے جرے ویلے مہاجرین پہنچے مدینے شریف ایک غفاری بندہ ہے غفار قبیلے دا اوندا کھوئی مٹھا 3.5 سیر پنڈ گھن کے ایک بوکا پانی دا دیندا ہوندا ہے مسلماناں کو غریب مسلمان ہن ایک بوکے دے بدلے 3.5 سیر پنڈ کتھوں دین آپ صلی اللہ علیہ وسلم بندے کو سدے جے کرے کھو مسلماناں واسطے مفت وقف کرے چاہ میں آمنا دلال جنت دے چشمے دا وعدہ کرے نا بندے آخا جی تاری طرف حکم ہے تو میں حاضر ہاں تو جے کر مشورہ تھوڑا ہوئے تو میں معذرت کرے نا نہیں میرا حکم تو نہیں میں تو صلاح دے بنی آئی آخر جی چھوٹے چھوٹے میرے بال گھر والی ہے یہ کچھ میرا گزارے یہ کچھ کمائی تھی دی ہے میں انہوں نے پلینا میری معذرت ہے جی میں نہ دے سکتا ٹھیک ہے تیری مرضی حضرت عثمان نو پیمانی دسائے بھاج کے اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم اے جڑا جنت دے چشمے دا وعدہ اے صرف اسے بندے واسطے ہے یا میں کم چاہ کرا میرے واسطے بھی ہے کہ نہیں آپ نے فرمایا جڑا بھی کرے انہیں واسطے حضرت عثمان پہنچ گئے تے وانی کے 35,000 درہم دے کے سالم کھو ملچا گدائی نے آپ دے کول حاضر تھے اللہ دے محبوب سارا کھو مسلمانہ واسطے مفت وقت پیا کرے نا آپ بڑے خوش ہوئے نا اکھے جرے جنت دے چشمے دا وعدہ اندے واسطے ہے اسے جنت دے چشمے دا وعدہ تیرے واسطے عثمان رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا بندہ مال مال ودا کرے دے لیکن اصل بندے دا ایک مال ہوئے جرا کھا گیا تے فنا کر گیا نمبر 2 پا گیا تے ہٹا گیا نمبر 3 اللہ دے نام تے دے گیا ذخیرہ بنا گیا مسجد مدرسے تے لا گیا جتنے تونی مسجد مدرسہ آباد راسی بندے نو ثواب نال نال ملدا راسی طالب علم پڑھدے پڑھے دے راسن اگوں قرآن دی تعلیم جاری راسی دیون والے بندے دا ثواب تے صدقہ بھی نال نال چلدا راسی تے جیری شے چھوڑ گیا ما سوا ذالک فہو ذاہب و تارکہ للناس تے جیری شے بندہ پچھو چھوڑ گیا کھا گیا ایک پا گیا 2 اللہ دے نام تے دے گیا 3 تے جیری شے پچھو چھوڑ گیا او ایندی نہیں وارثاں دا مال ہوں اس دا مال نہیں وہ پچھلا دے بھاویں ونجا چھوڑن تے بھاویں چنگی جہاں تے لا چھوڑن وہ پچھلا دے بندے دا اپنا نہیں رہا موٹے موٹے کچھ مسئلے عرض کر چھوڑے سے اللہ قبول چا کرے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم بیماراں واسطے دعا کرو اللہ سارے بیماراں نو جسمانی روحانی بیماراں نو شفا کاملہ عطا فرماوے حاجت منداں واسطے دعا کرو اللہ حاجت منداں دیاں جائز حاجتاں پوریاں کرے پریشان حال لوگوں واسطے دعا کرو اللہ انہاں دی پریشانیاں دور فرماوے اللہ اتفاق اتحاد عطا فرماوے اللہ بغض کینے حسد تو بچاوے
اللہ کریم دشمنیاں تو محفوظ رکھے، اللہ پیار محبت اخلاص سے خلوص برقرار رکھے، خلوص نال دعا چا فرماؤ سارے احباب بزرگ بھائی، اللہ کریم اسا سارا دا خاتمہ ایمان تے اعمال صالحہ دے فرماوے۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔